السلام علیکم جی۔ اج 16 فروری سن 2025 تے دن اتوار دا۔ شعبان دی میرے خیال چ 16-17 تریخ ہو گئی اے تے پھگن وی چڑھ پئے اے۔ جنے ساڈے ویکھن آلے نیں، جیہڑے ساڈے سنن آلے نیں، پاکستان، بیرون ملک، اندرون ملک، چڑھدے پنجاب توں لے کے پوری دنیا دے وچ وسن والے ساڈے پنجابی لوور، ساڈے فین فالوور، ساڈے پیار کرن آلے، ساریاں نوں میرے ولوں بڑا سارا سلام وی اے۔ بڑیاں نیک دعاواں، دلی نیک تمنا تہاڈے واسطے۔ اللہ پاک تہانوں اپنی حفظ و امان دے وچ رکھے۔ دنیا دے جیہڑے کونے تے بہہ کے وی سانوں ویکھ رہے ہو، سن رہے ہو، اللہ پاک دی ذات تہانوں کدے کوئی دکھ نہ دیوے، کدی وی تہانوں کسے قسم دی تھوڑ نہ دیوے، ہمیشہ سکھی وسو۔ میں اک گل کیتی سی کہ ساڈے پنجاب دے وچ الحمدللہ ثم الحمدللہ ہر جگہ ہی پیار، محبت، امن، بھائی چارے دا پرچار ہوندا اے، لیکن ساڈے سیالکوٹ دے وچ دوجیاں ضلعیاں دی نسبت کوئی مہمان چاری گھٹ اے۔ ہے صحیح اے، ایہہ نہیں آہندا کہ نہیں، مہمان نوازی ہے صحیح اے، لیکن دوجیاں ضلعیاں دی نسبت کجھ گھٹ۔ اوہدی وجہ پتہ کی اے؟ ساڈے سیالکوٹ دے وچ گھر گھر بزنس مین اپنے اپنے کاروبار دے وچ مصروف نیں، سٹڈی کردے نیں پئے، پڑھائیاں کردے نیں پئے، وغیرہ وغیرہ جو وی نا، تے اوہ مصروفیت اینی کر ساری اے کہ دوجیاں ضلعیاں دی نسبت ایتھے بندیاں دے کول بہن واسطے ٹائم ہی نہیں۔ مصروف نیں نا، تاں ہی تے اپنی ایئر لائن بنا لئی، تاں ہی تے اپنا ایئرپورٹ بنا لیا، تاں ہی تے سیالکوٹ دی، یعنی کہ کھیڈاں دا سامان، سرجیکل دا سامان پوری دنیا دے وچ، میرا مطلب اک ناں اے، اک برانڈ اے۔ جتھے سیالکوٹ دیاں اینیاں ساریاں تعریفاں نیں، اوتھے ایہہ اک برائے اصلاح گل کرنا پیا۔ کئی دفعہ پتہ جے تنقید وی کیتی جاندی اے، تنقید برائے تذلیل، اک تنقید برائے اصلاح ہوندی اے۔ میں تنقید نہیں کردا پیا، ویسے بھائی چارے دے طور تے اک اپنے دل دی بات شیئر کرنا پیا کہ سانوں چاہیدا اے کہ اسی مہمان نوازی دے وچ اگے اگے رویے۔ اللہ پاک دی ذات تہانوں اپنے حفظ و امان دے وچ رکھے۔ اج ایہہ ویکھو نا تسی، ایہہ ساڈا مہمان خانہ مطلب سج گیا اے۔ ایہہ گرمیاں ہون، یعنی کہ جیویں موسم بہار دا ہون، تے فیر اسی دھپے ایتھے باہر بہنے آں، ہیں۔ جے سردی ہووے تاں وی اسی مطلب دھپ دے وچ باہر بہنے آں، تے جدوں فل گرمی ہونی اے تے فیر اسی اے سی لا کے اپنے مہمان خانے اندر بہہ جانا، تے جدوں بہت زیادہ سردی ہونی اے، فیر وی اساں ہیٹر شیٹر لا کے مہمان خانے اندر بہہ جانا ہوندا اے۔ ایہہ ساڈا مہمان خانہ اے۔ سارے ویکھن آلیاں نوں دعوت دتی جاندی اے کہ جیہدا دل کرے، کوئی روک ٹوک نہیں، نہ کسے مذہب دی، نہ کسے فرقے دی، نہ کسے مسلک دی، نہ کسے قوم دی، کوئی مطلب اک رکاوٹ نہیں۔ کھلی عام دعوت اے، دل کرے جدوں وی آؤنا ہووے، جدوں وی ملنا ہووے، اتوار آلے دن تسی ساڈے مہمان خانے تشریف لے آ سکدے ہو۔ اوہدی وجہ ایہہ وے کہ اگے پچھے جیویں تہانوں 100 کم ہوندے نیں، ساڈیاں وی کئی مصروفیات ہوندیاں نیں۔ کتے پروگراماں چ، کتے دعوتاں تے، کتے شادیاں تے، ولیمیاں تے، عقیقیاں تے، ہیں، ختماں تے، یعنی اپنے حلقہ احباب دے وچ آؤنا جانا پیندا، جیویں تسی جاندے ہو۔ تے انج اج وی مینوں چار پنج انویٹیشن نیں، لیکن میں تہاڈے مہماناں واسطے بہہ گیا واں سارے چھڈ کے کہ میں اتوار آلے دن اپنے مہماناں نوں ملنا ہوندا اے۔ اللہ پاک دی ذات تہانوں سلامت رکھے، اپنیاں دعاواں دے وچ یاد رکھیو۔ ساڈے پلیٹ فارم دے اتے کوئی فحاشی، عریانی، گندگی، بیہودگی، کوئی اس طرح دی ویڈیو الحمدللہ نہ اس توں پہلاں اپلوڈ ہوئی اے، نہ اس توں بعد اپلوڈ ہوئے گی۔ ساڈے چینل دے اتے، ٹک ٹاک I D تے، فیس بک پیج تے انشاءاللہ تہانوں اچھیاں ویڈیو ویکھن نوں ہی ملن گیاں۔ اور ایہہ جیہڑا رجسٹر، ایہدے اتے میں جو اندراج کرنا نا، اوہ جنے دوست ساڈے آؤندے نیں نا، ملن آلے آؤندے نیں، اوہناں دا ناں، پنڈ، پتہ، فون نمبر وغیرہ وغیرہ لکھ لینا، تاکہ بوقت ضرورت اگر سانوں ضرورت پوے تے اوہناں the record ساڈے کول آوے کہ کیہڑی اتوار نوں کیہڑا دوست، کیہڑا پیار کرن آلا سانوں ملن واسطے آیا سی۔ اوہ انج دے تقریباً چھ ست رجسٹر ہور وی بھرے پئے نیں، پچھلیاں سناں دے ریکارڈ میرے کول موجود نیں۔ کدوں کوئی آیا، کیوں آیا، کیہڑے ٹائم آیا، کیہڑی تاریخ نوں آیا، کیہڑی سن نوں آیا، ایہہ میں اک اپنا حساب رکھیا اور ایہدے وچ کوئی ایسی راز آلی گل نہیں۔ باقی اپنیاں دعاواں چ یاد رکھیو۔ ملنے اک نویں ویڈیو دے نال۔ اللہ سوہنے دے حوالے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔